دیکھدے ہاں۔ اک شاعر اوہ گزرن سائیں ڈیرہ غازی خان دے، احمد خان طارق۔ انہاں 1945 اچ شاعری شروع کیتی۔ اور اس ساڈے بیلٹ اچ نا، سرائیکی بیلٹ اچ، جی، جی۔ انہاں نوں دوہڑے دا امام آکھیا۔ جی۔ میں ذرا انہاں دے اس اچ تے بھئی عشق استاد ہے۔ جی۔ عشق استاد ہے۔ طارق سائیں دی سوچ دے سنگ اچ دوہڑا لکھنا۔ یاسین، ریاض، ابرار تے عابد تاج دے ڈھنگ اچ دوہڑا لکھنا۔ ہائے۔ کیا بات، کیا کہنے استاد جی، کیا بات، زندگیاں نیں۔ عشق استاد ہے۔ طارق سائیں دی سوچ دے سنگ اچ دوہڑا لکھنا۔ یاسین، ریاض، ابرار تے عابد تاج دے ڈھنگ اچ دوہڑا لکھنا۔ اور دل اچ درد غریب دا رکھنا، بکھ تے ننگ اچ دوہڑا لکھنا۔ رنگ پور دا وسنیک آں یاسر، جھنگ دے رنگ اچ دوہڑا لکھنا۔ ہائے ہائے، کیا بات۔ ہن اکھیاں کوں منظر نہیں ہٹدے۔ جی، جی۔ تینوں غیر دے سنگ اساں ویکھ نہیں رہے۔ جی۔ غدار سنگت دا لکھ واری، ودا معافیاں منگ اساں ویکھ لیا۔ اور جیویں تیں پئی گائی اے رڑیاں تے، ہاں۔ اعتبار دی ونگ اساں ویکھ لیا اے۔ سانوں یاسر ہجر دا رنگ پور ٹھیک اے۔ تیرا جھنگ اساں ویکھ لیا۔ کیا بات ہے۔ محبتاں۔ کیا بات ہے۔ ساڈی اے روداد سنا چھوڑ۔ جی ہاں۔ کیہڑی؟ بھئی جیویں نبھ آئی آں تیری نگری وچ، چپ کر کے وقت نبھا چھوڑ۔ واہ جی واہ۔ تیرے دتے ہوئے طوق غریبیاں دے، ہاں۔ اساں زندگی نال ہنڈھا چھوڑے۔ ساڈے مرن دا یاسر ٹائم آیا، تیں کفن دے ریٹ ودھا چھوڑے۔ کفن دے ریٹ ودھا چھوڑے۔ کیا بات ہے۔ ساڈے مرن دا یاسر ٹائم آیا، تیں کفن دے ریٹ ودھا چھوڑے۔ کمال محبتاں استاد جی۔ کمال۔ ہن یاسر آپ نوں آپ آکھیندا ہے، تینوں سجن بناونا نہ سی۔ ہائے ہائے، کیا بات۔ میری ذات نوں مخلص سمجھی رکھیا۔ جی ہاں۔ کیوں؟ اسی آپ جو مخلص ہاسے۔ جی ہاں، جی ہاں۔ تینوں کہیں نال شوق نبھاون دے، دیندا وتیوں فقط دلاسے۔ ہائے۔ جیو، جیو۔ تیری اوداں غریب نوں سمجھ لگی۔ جی ہاں۔ جداں کر سٹیائی ہک پاسے، ہن یاسر آپ نوں آپ اکھیندا ہے، تینوں سجن بناونا۔ استاد جی، ہک واری ہور۔ تیری ذات نوں مخلص سمجھی رکھیا۔ جی ہاں۔ اساں آپ جو مخلص ہاسے۔ جی ہاں۔ تینوں کہیں نال شوق نبھاون دے، دیندا وتیوں فقط دلاسے۔ اور تیری ادن غریب نوں سمجھ لگی۔ جی ہاں۔ جداں کر سٹیائی ہک پاسے، ہن یاسر آپ نوں آپ آکھیندا ہے، تینوں سجن بناونا نہ سے۔ بناونا نہ سے۔ کمال استاد جی۔ بہت اعلیٰ استاد جی، زندہ باد۔ اور ایک قطعہ ہے جی، جیویں تساں نیاز صاحب نوں پٹکا بنایا۔ جی ہاں۔ اوہ ایک قطعہ ہے ذرا پگڑی دے حوالے نال۔ بندا وی ہے۔ جی ہاں، بھئی تیں لٹیا ہے لجپالاں نوں۔ جی ہاں۔ اسی ٹھگ دے بارے سوچدے۔ توں اپنے بارے سوچدا ہیں، اسی جگ دے بارے سوچدے۔ تیں لٹیا ہے لجپالاں نوں، اسی ٹھگ دے بارے سوچدے۔ اور تیرے ساڈے ذہن دے زاویے وچ کیڈا فرق ہے یاسر، سوچ تاں سہی۔ تینوں سر دی چنتا راہندی اے، اسی پگ دے بارے سوچدے۔ اساں پگ دے بارے سوچدے ہاں۔ کمال محبتاں۔ چنتا رہندی اے، پگ دے بارے۔ واہ جی واہ استاد جی، کمال محبتاں۔ زندگیاں۔ پورے ہو گئے ساڈے استاد جی۔